نبی دے غلام کیا ہویا؟ حضرت سیدہ حاجرہ پاک رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہ آپ نے 7 چکر لائے، صفا تے پہلا صفا تو چلا تے مروہ تک پہلا چکر، ول مروہ تو واپسی سفر تے صفا تے آئیاں، ول صفا تو مروہ، مروہ صفا، صفا 7 چکر پورے ہو گئے۔ ہم پیچھے دیکھیے نا تو نبی دے غلام حضرت اسماعیل پاک اپنی ایڑیاں مبارک زمین تے مرندے پہ، نا کو سبحان اللہ۔ نبی دے غلام آپ ایڑیاں مرندے زمین تے لگیاں نا، زمین دے وچوں پانی دا چشمہ جاری ہو گیا، زمزم شریف، آکھو سبحان اللہ، زمزم شریف پانی دا چشمہ جاری ہو گیا۔ حضرت سیدنا حاجرہ پاک نے ویکھیا کہ میرے بچے دے قدماں دے وچوں پانی دا چشمہ جاری، سبحان اللہ۔ حضرت حاجرہ پاک دوڑ کے آئیاں تے انہیں پتھر باہر رکھ دیاں بیٹھیاں تے جویں بنالی بنی دی چھوٹی جی نال پانی نوں روکن واسطے حضرت حاجرہ پاک نے چھوٹی جی دیوار بنائی تے فرمایا زم زم ٹھہر ٹھہر آئے حي على الفلاح سبحان اللہ۔ مولا اس جگہ نو میری ذریت واسطے سکون دی جگہ بنا، راحت دی جگہ بنا، چین دی جگہ بنا۔ اور نبی دے غلام حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دعا فرما رہے ہیں، مولا دن فجعل افئدۃ من الناس، اللہ انہاں لوگاں نو، اتھوں دے لوگاں نو انہاں دی طرف متوجہ فرما چھوڑ، انہاں دے قریب فرما چھوڑ۔ اللہ اکبر، دعا منگدیاں آدم من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ حضرت ابراہیم خلیل اللہ دعا منگدے کھڑوتے ہیں، کسے لئے اے جگہ سکون والی بنا، راحت والی، چین والی، انہاں لوگوں نے میرے اولاد دی طرف متوجہ فرما، کس طرح دے اللہ انہاں ثمرات عطا فرما، آخو سبحان اللہ، پھل عطا فرما، تازے پھل۔ اللہ پر نبی دے غلام چاہوں جتنے لوگ اتنے کتنے کچھ لوگ ہو سن جے عمرہ شریف کر رہے یا کوئی حج کر رہے، اتنے کوئی سیباں دے باغ کوئی نہیں مکے دے اندر، امباں دے باغ کوئی نہیں، زیادہ کھجوراں دا باغ ان پہ۔ تو نبی دے غلام اگر رات نو ذہن خیال آوے سویرے امب کھاؤں تو سویرے امب مل وے، آکھو سبحان اللہ۔ رات نو ذہن خیال آوے سویرے یار تو تازے سیب ملنے چاہیے تے سارے سیب مل وے، او دی وجہ کیا ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ دی دعاواں دے منگے ہوئے اثرات ہیں، آکھو سبحان اللہ۔ حضرت ابراہیم خلیل اللہ دعا منگی نا، تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون، مولانا لوگوں نے ثمرات پھل عطا فرما تاکہ تے کھا کے تیرے شکر گزار بندے بن سکے۔ تو نبی دے غلاموں سے کوئی منڈیاں کوئی نہیں، پھلاں دیاں کوئی باغ کوئی نہیں، لیکن اس دے باوجود بھی نبی دے غلام اگر رات نو تینوں خیال آئے بھئی سویرے چیز ملنی چاہیے، نماز تو پہلے آئی پئی ہوتی ہے، سبحان اللہ۔ یہ حضرت ابراہیم خلیل اللہ دی دعاواں دے اثرات۔ اچھا آپ دی دعاواں دے یار اتنیاں صدیاں بعد ثمرات ملدے پین جیتے سونا نبی خود تشریف فرما گیا، ہائے ہائے آقا سبحان اللہ۔ وہ زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے، اج عید دی نمہار جینو سرکار دے بوئے تے مزہ آوے، ذوق نال کہہ دے سبحان اللہ۔ زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے، زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے، موت آوے تے سر ہووے سرکار دے بوئے تے، موت آوے تے سر ہووے سرکار دے بوئے تے، آکھو سبحان اللہ۔ اچھا ہن توجہ فرماؤ، نبی دے غلام حضرت سیدنا ابراہیم خلیل اللہ اپنے بیٹے نو اپنی گھر والی چھوڑ کے اللہ دے سپرد کر کے دعاواں منگ کے واپس آ گئے۔ ہن نبی دے غلاموں 7 چاند ریوارہ چلے ختم ہو گئے، پانی دا مشکل چاند ریوارہ چلے تے ختم ہو گیا۔ حضرت سیدنا حاجرہ پاک جس وقت ویکھیا 7 ہی ختم ہو گئے، پانی بھی ختم ہو گیا، ہن بیٹے نو پیاس ستایا، ترے لگی۔ تو حضرت حاجرہ پاک نے سجے کھبے اگے پیچھے ویکھیا، کوئی کنواں نظر نہیں آیا، پانی کی نہیں، پانی دا
ایک قطرہ ہی نظر نہ آیا. آخرکار نبی دے غلامو آؤ توجہ فرماؤ. حضرت سیدہ ہاجرہ سلام اللہ علیہا آپ نے کیا کیتا؟ نبی دے غلامو صفا پہاڑی تے گئین. ہن پچھا اپنے پتر وال بھی ویدین کوئی بگھاڑ آ کے کوئی جنگل دا جانور آ کے میرے پتر نو کھا نہ ونجے. حضرت ہاجرہ جنہاں صفا پہاڑی تے گئین غیب تو آواز آئی. فرمایا ہاجرہ مونجی نہ ہو، پریشان نہ ہو، غمگین نہ ہو. تیرا پتر نو جنگل دے جانور نہیں کھاندے، جنگل دے درندے نہیں کھاندے. انہاں نو پتہ ہے کیونکہ اللہ نے اعلان فرمایا وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا. اللہ اکبر. جنگل دے جانور جاندے نے، عام بچہ نہیں ہے تا رسول بھی ہے تے نبی بھی ہے. اے میاں درندے ہو کے جان دے پین اے اللہ دا نبی ہے، اللہ دا رسول ہے. اج ڈوٹنگا والا جانور میرے نبی دی شان نہیں سمجھ سکدا پیا. اس نال تول او درندے چنگے جڑے جان لین کے اے عام بچہ نہیں، اے اللہ دا نبی تے رسول ہے. بھی غیب تو آواز آئی. حضرت سیدہ ہاجرہ پاک سلام اللہ علیہ صفا پہاڑی تے گئین. صفا تو نبی دے غلاموں پانی دی تلاش ہے. مروہ پہاڑی تے اے کوئی قدم گن دیاں نہ ودیاں ہن، کوئی قدم گن تے چکر گن نہ رہیاں ہن. ہن پچھا اللہ اکبر وال دوسرا سفر صفا پہاڑی تے آئین، ول مروہ پہاڑی تے، ول صفا پہاڑی تے، ول مروہ پہاڑی تے. اسی طرح دے نال اے تا اپنے پانی دی تلاش دے اندر اپنے بیٹے واسطے پانی تلاش کر رہی ہیں. لیکن میرا رب گن رہی ہے کہ میری بندی کتنے چکر لا رہی ہے. آئے آئے اللہ اکبر. اللہ ویکھ ہی رہی ہے نال گن، رب ویکھ رہی ہے کہ میری بندی کتنے چکر لا رہی ہے. حضرت ہاجرہ پاک دا پانی تلاش میں میرے بیٹے نو پیاس لگی ہوئی، ترے لگی ہوئی تے میں اپنے بیٹے نو پانی پلاواں، پانی جلدی انتظام کراں. حضرت ہاجرہ اپنے قدم تے نہ گن دے ودیاں تے نہ ہی چکر گن دیو بھئی ایک چکر، دو چکر، ترائے چکر، 7 چکر ہو گئے. نہیں اجے پانی نہیں ایسا نہیں. نبی دے غلام کیا ہویا؟ حضرت سیدہ ہاجرہ پاک رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہ آپ نے 7 چکر لائے. صفا تے پہلا صفا تو چلا تے مروہ تک پہلا چکر، ول مروہ تو واپسی سفر تے صفا تے آئیاں، ول صفا تو مروہ، مروہ صفا، 7 چکر پورے ہو گئے. اور پیچھے دیکھیں نا تو نبی دے غلام حضرت اسماعیل پاک اپنی ایڑیاں مبارک زمین تے مریں دے پہ. آکھو سبحان اللہ. اللہ دے نبی دیاں کھریاں ہن یارو ایڑیاں. یہ کوئی کہ عام بچے دیاں ایڑیاں نہ ہن، اللہ دے رسول دیاں ایڑیاں ہن. نبی دے غلام آپ ہی ایڑیاں مریں دے زمین تے لگیاں نا، زمین دے وچوں پانی دا چشمہ جاری ہو گیا. زمزم شریف. آکھو سبحان اللہ. زمزم شریف پانی دا چشمہ جاری ہو گیا. حضرت سیدنا ہاجرہ پاک نے دیکھیا کہ میرے بچے دے قدماں دے وچوں پانی دا چشمہ جاری. سبحان اللہ. حضرت ہاجرہ پاک دوڑ کے آئیاں تے انہیں پتھر باہر رکھ دیاں بیٹھیاں تے جی میں بنالی بنی دی چھوٹی جی نال پانی نو روکن واسطے. حضرت ہاجرہ پاک نے چھوٹی جی دیوار بنائی تے فرمایا زم زم ٹھہر. آئے ہائے آکو سبحان اللہ. اللہ اکبر. نبی دے غلام پانی پہلے جاری نہیں ہویا. اج زمین بھی اپنے تے وجد کرندی پئی ہو سی، وجد کر رہی ہو سی کہ اللہ اکبر ظاہری طور تے ایک قدم تو سونے اسماعیل دین، لیکن اس دے وچ جلوے سونے محمد دے نظر آ رہے ہیں. کیونکہ اللہ اکبر حضرت سیدنا اسماعیل پاک میرے نبی دے نور دے امین بن کے آئے. نبی دے غلام حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ دے قدم مبارک لگن زمین تے پانی دا چشمہ جاری ہو گیا ہے. زمزم شریف جاری ہویا. حضرت اسماعیل پاک دے قدماں نو بوسے دے کے اج زمین بھی ناز کر دی پئی ہے، اج زمین بھی فخر کر دی پئی ہے. زمین قدماں دیاں ایڑیاں چم کے آخدی ہاجرہ ایک قدم تے ظاہری طور تے اسماعیل پاک دین، لیکن اے دے وچوں جلوے سونے محمد عربی دے نظر آ رہے ہیں. اللہ اکبر. نبی دے غلاموں اے نور محمد دیاں برکتاں ہیں، نور محمدی دی عظمتاں ہیں پیاں کہ اللہ نے اتنی شاناں بلند فرما چھوڑیاں، اللہ نے عزتاں بلند کر چھوڑیاں. اس واسطے والا اعلیٰ حضرت امام عظیم البرکت حضرت امام الشاہ احمد رضا خان آپ فرماندے سب سے اولا
سب سے اگے آؤ پہ جی سب سے اولا آلہ ہمارا نبی سب سے بالا آلہ ہمارا نبی سب سے بالا آلہ ہمارا نبی خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اللہ تبارک و تعالی سونے ابراہیم پاک سونے اسماعیل پاک دی قربانی دا صدقہ اللہ سادی حاضری قبول فرماوے میرے محبوب دی زلفاں دا صدقہ اللہ سب دا عمل قبول فرماوے حضرت حاجرہ پاک بارو دیوار بنائی نا تو سونے نبی فرمایا اللہ اسماعیل پاک دی اماں تے رحم کرے کرم کرے تے اگر اس دیوار نہ بن گئی پوری روئی زمین تے زمزم دا پانی پھیل جاوے ہاں تو نبی دے غلاماں جڑیاں سعادتاں نصیب ہو رہی ہیں زمزم شریف پیونا اے سونے اسماعیل پاک دے قدماں دا صدقہ اللہ حاضری قبول فرماوے